پاکستان پنجابی ادبی بورڈ تے دوجیاں پنجابی تنظیماں ولوں لاہور پریس کلب دے نثار عثمانی آڈیٹوریم وچ 21 فروری نوں قومی تے علاقائی زباناں دے دن دی مناسبت نال اپنیاں منگاں سرکار دربار تک پہنچان لئی اک پریس کانفرنس کیتی گئی۔ ایس پریس کانفرنس وچ سیکرٹری پنجابی ادبی بورڈ پروین ملک تے چیئرمین پنجابی یونین مدثر اقبال بٹ ہوراں سمیت معروف شاعر تے پریزنٹر افضل ساحر، منے پرمنے پنجابی شاعر بابا نجمی، مشہور فنکار راشد محمود، معروف لکھاری مطلوب وڑائچ تے پنجابی زبان نال جڑے دوجے اہم ناواں نے وی بھرویں رلت کیتی۔ ایس موقع تے مقررین نے خطاب کردیاں ہویاں ماں بولی دی اہمیت بارے دسیا۔ پنجابی ساڈے توں پہلے وی جنہاں لوکاں نے میدان وچ آئے، اوہناں نے اپنے ٹائم جو وی کیتا، ٹھیک کیتا۔ جیہڑے ساڈے توں پہلے بزرگ سن، میرا خیال اے کہ نثر والیاں لوکاں نے ساڈے شاعراں نالوں، ادیباں نالوں زیادہ کم کیتا۔ جیہڑا سنجیدہ، جیہڑیاں بہت ساریاں کتاباں ساڈے کول پچھلیاں بزرگاں دیاں موجود نیں، اسی اوہناں دا اینا ہی بڑا مان اے سانوں اوہناں دے اتے کہ جیہڑے ساڈے واسطے کجھ نہ کجھ ورثہ چھڈ گئے۔ پنجابی جیہڑی اے اوہ تقریباً 1000 سال پرانی زبان اے اور ایہدے وچ لاجواب قسم دا ادب لکھیا گیا۔ جیہڑی ساڈی سب توں وڈی طاقت اے، اوہ ایہہ ساڈے بابے ہی نیں۔ بابا فرید اے، بابا وارث شاہ اے، ایہہ سارے لوک، بابا نانک وغیرہ۔ مقررین نے پنجاب وچ پنجابی لاگو کرن دیاں کوششاں جاری رکھن تے اتفاق کردیاں ہویاں بھرویں انداز نال تحریک چلان دی ضرورت تے وی زور دتا۔ اللہ خیر کرے۔ جذبے تے میرے وی ایہی نیں کہ پنجابی بہت اگے ودھنی چاہیدی اے، پنجابی ذریعہ تعلیم ہونی چاہیدی اے، پنجابی دے اک نہیں 10 اخبار نکلنے چاہیدے نیں، پنجابی دا 100 رسالہ نکلنا چاہیدا اے اور پنجابی پنجابی ہونی چاہیدی اے۔ دوستاں نے ایہہ جیہڑے مختلف پلیٹ فارم پنجابی دی ترویج واسطے شروع کیتے نیں، میں اوہناں نوں اپریشیٹ کرنا۔ پنجابی ادبی بورڈ دی سیکرٹری نے ایس موقع تے اپنے مطالبات وی پیش کیتے تے 21 فروری نوں پنجابی زبان دی منگ کرن لئی بھرپور تے منظم انداز نال اپنے مطالبات دہران دا وی عزم کیتا۔ اسیں پنجاب سرکار کولوں میں ایہہ منگاں کر رہے ہاں۔ پنجاب وچ پہلی جماعت توں سرکاری تے پرائیویٹ تعلیمی اداریاں وچ ماں بولی پنجابی لازمی مضمون قرار دتا جاوے۔ ماں بولی پڑھان لئی پرائمری تے ہائی سکولاں وچ استاداں دی تقرری کیتی جاوے۔ ہر کالج وچ ماں بولی پڑھان لئی گھٹو گھٹ اک استاد ہونا چاہیدا اے۔ دوجیاں صوبیاں وانگوں پنجاب سرکار صوبے دی ماں بولی دے حق نوں منے تے پنجاب اسمبلی وچ پنجابی بولن دا قانون منظور کرے۔ پنجابی بولی نوں روزگار نال جوڑیا جائے۔ ثقافت دے محکمیاں وچ نوکری لئی پنجابی ایم اے لازمی کیتا جائے۔ پاکستان دے آئین، یونائیٹڈ نیشنز دے انسانی حقاں دے چارٹر، جیہدے اتے پاکستان نے وی دستخط کیتے نیں تے اوہدے تے عمل کرن دا پابند اے، اوہدے مطابق تے سپریم کورٹ آف پاکستان دے 2008 دے فیصلے موجب پنجاب سرکار نوں اسیں منگ کرنے آں کہ اوہ ساڈیاں بالاں نوں اپنی ماں بولی چ پڑھن دا مڈھلا انسانی، قانونی تے آئینی حق دیوے۔ اسیں منگ کرنے آں سپریم کورٹ دے حکم موجب پنجاب سرکار آئین دی دفعہ 251 دی شق 3 تے عمل کردیاں ہویاں پنجاب وچ لوکائی دی زبان پنجابی نوں مڈھلی تعلیم لئی لاگو کرے۔ ایہہ ساریاں منگاں اسیں پنجاب سرکار دے سامنے پچھلے سال وی رکھیاں سن، اس توں پچھلے سال وی رکھیاں سن تے اودوں تیکر ایہہ ساریاں منگاں اوہدے سامنے رکھدے جاواں گے جدوں تک پوریاں نہیں ہوندیاں تے ساڈے ساہ وچ ساہ وے۔ شکریہ۔ ماں بولی وچ تعلیم حاصل کرنا ہر انسان دا بنیادی حق اے۔ لہندے پنجاب دے وسنیکاں نوں ایہہ حق اودوں ہی ملے گا جدوں ہر پنجابی اپنی ماں بولی نوں اہمیت دیوے گا۔ کیمرہ مین حافظ عمر دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔